اللہ فرماتے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، میں اپنے ولیاں دے پاسے بھی آپ ہی بدلدا رہا، ولیاں چ ہمت نہیں سی، میں پاسے بھی آپ ہی بدلدا رہا۔ تے صدقے جاواں جڑی گل دسنی چاہنا کرامت ولیاں دی کی ہے، غار دے اتے چھت کوئی نہیں، غار دے اتے لینٹر کوئی نہیں، غار دے اتے درخت کوئی نہیں، غار دے اتے صاحبان کوئی نہیں، غار دے اتے سایہ کوئی نہیں، تے سورج چڑھن لگا، سورج چڑھن لگا تے سورج اتوں دی آنا تے ولیاں دے اتے کوئی سایہ نہیں، تے جے سورج چڑھدا ہی اتوں آوے تے سارا دن دھوپ پینی ہے، تے دھوپ گرمی بڑی اس وقت دی سخت سی۔ اللہ کی آندے نے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِي وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ اے سورجا جی رب جی میرے ولی ستے نہیں، اتے سایہ کوئی نہیں، اس واسطے ذرا پرا ہو کے لنگ جا، اے سورجا ذرا پرو پرا لنگ جا، چڑھ لگیا سجے پاسوں لنگ جا۔ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ، ڈوبن لگیا ادھروں کر کے لنگ جائی۔ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ، او درمیان میدان وچ پئے نے۔ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ، ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ ہے مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِي وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ 309 سال لنگ ہے تے ولیاں نو اٹھایا، تانوں تعلیم دین واسطے ایک مسئلہ سمجھان واسطے ولیاں نو اٹھایا تے ولی اٹھ پے، سارے بولو ولی ستے اٹھے تے اللہ فرماندے نے ولیو آپس وچ پوچھو کنا کچھ رہے ہاں، تے ولی آندے نے ہائے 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 وَقَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ ولیو کنا گزر رہے ہو؟ ایک آندا ہے ادھا کو دن ستے رہے ہو، دوجے کو آندا نہیں دیہاڑی کو تے ننگی ہونی ہے۔ اے رجسٹرڈ ولی نہیں، رجسٹرڈ کسے کٹے شاہ گھوڑے شاہ دی گل نہیں سنا رہا، اور رجسٹرڈ ولی نے جنہ دی رجسٹریشن قرآن نے کیتی ہے اور جنہ دی ولایت رب نے بیان کیتی ہے۔ آندے نے سانو ستیاں نو کوئی پتہ نہیں، تے تیرے والی مر جان تے سب کچھ ویندے نے، سب کچھ جاندے نے۔ کیڑا آیا ساڈے مزار تے پھلیاں لے کے، کیڑا آیا بکرے لے کے، کیڑا آیا دودھ لے کے، کیڑا آیا دیگاں لے کے، کیڑا آیا بکرے لے کے، کیڑا آیا چادر لے کے، کیڑا آیا پھول لے کے، تیرے والی سب کو جانتے نے۔ تے اللہ آندے نے میرے والی سو جان تے ستیاں نو بھی باہر دا پتا، اپنے حالات دا پتا نہیں پتا۔ اے اللہ دا قرآن ہے۔ تیرا تے معیار ہی کوئی نہیں نا، تیرا تے معیار رہ ہی کو نہیں گیا۔ نک وچ کوکا، کنا چ مرکیاں، لمیاں لمیاں لیٹاں،
گل وچ ٹل، پیراں نوں گھنگرو، ہاتھ وچ متار، سرکار آ گئی ہے، سرکار آ گئی ہے۔ انہوں کی بولی بھی عجیب ہوتی ہے، مستے مستے، ہائے ہائے سرکار آ گئی ہے، آہو سرکار آ گئی، ملے سرکار ڈگا نا کسی فٹ پاتھ سے، کتے نو پتہ لگا میرا وڈا برا ڈگا، وہ آ کے ٹنگ چوک کے اتنے پیشاب کرتے تھلے، وہ سائی ہوری کی آدھے نے، وے اللہ سائی تو بھی سائی تے میں بھی سائی تے رحمت دا نہیں پائی، اللہ سائی تو بھی سائی تے میں بھی سائی تے رحمت دا بھی، تیرا میں یار تے رہ ہی کو نہیں گیا، تیریاں گلاں نہیں میں کر رہا، اولیاء اور رحمان دیاں کر رہا۔ ایک کرامت سن لیا، سورج بھی راہ چھڈ دیندا ہے، ہائے ہائے ہائے۔ ایک میں کرامت اور سناواں، میرا سلیمان نبی کی آندا بلقیس دا پتہ ہد ہد نے دتا، تے ہن میں چاہنا وا بلقیس تو اپنے آپ ہی آ جا تے اپنے سارے وزیراں مشیراں نو لے کے آ جا، تے بلقیس جڑی ہے مشورہ کر دی ہے، تے او دے وزیر مشیر آندے نے سانو جان دی کی لوڑ ہے، ہائے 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 صدقے جاواں قربان جاواں۔ تے جناب سلیمان علیہ السلام فرماندے نے یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین، او میرے وزیروں مشیروں، بلقیس دے آن تو پہلوں کون ہے جیڑا اونوں لے آئے؟ سبحان اللہ سبحان اللہ۔ تے کالا عفریت من الجن انا آتی کبھی قبل ان تقوم من مکانک وانی علیہ لقوی امین۔ ایک جن کہن لگا جناب مینوں اجازت دیوا میں تواڈے اٹھن تو پہلو یہ عدالت ختم ہون تو پہلو عرش لے آواں، بلقیس نوں بھی چک کے لے آواں، تے فرماندے نے نہیں میرا یہ مقصد حل نہیں ہوندا، تے ایک ہور اٹھدا، ہائے ہائے ایک ہور اٹھدا، وہ کون ہے؟ قال الذی عنده علم من الکتاب انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک فلما رآہ مستقرا مستقرا عنده قال هذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسه ومن کفر فان ربی غنی کریم۔ ایک آندا ہے انہاں وچوں، ایک آندا مفسرین نے ہن مختلف اقوال نقل کیتے نے کہ یہ تو مراد سلیمان نبی ہے، لیکن ایتھے ایسا حاشیے تے لکھیا ایک وزیر ہے جدا نام آصف ہے، وہ آندا ہے جناب میں لیاؤنا او دا تخت میں لیاؤنا وا، کنی جلدی لیاؤنا؟ قبل ان یرتد الیک طرفک، او جے سلیمان نے لے آندا اے نبی دا معجزہ ہے، جے او دے وزیر نے آندا تے ولی دی کرامت ہے، اسی معجزہ بھی ماننے ہاں تے کرامت بھی ماننے ہاں۔ اے ہے اللہ دا قرآن رجسٹرڈ ولی جنہ دے تذکرے قرآن کر رہے ہیں۔ آنا میرے پیچھے آ ذرا جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، خبیب میرے نبی دا یار، نبی دا صحابی،
پیغمبر دا پروانہ، اللہ اللہ حق اللہ اللہ، قید ہو گئے، جیل میں چلے گئے۔ ایک مولوی نے آخیا یزدانی جیل چتر گیا، تیری کٹی وچھی کڈ گیا، جیل میں چلا گیا نبی دا صحابی، تے یوسف نبی جیل میں چلا گیا، یوسف نبی تے میرا نبی 3 سال جیل وچ رہا، مکے دی جیل شیب ابی طالب چ رہا۔ اوے تے نبیاں دیاں سنتاں نے حق تو جیل وچ جانا، توحید تو جانا، سچائی تو جانا، کتاب و سنت تو جانا، رب دے یکتائی تنہائی تو جانا، اور پیغمبر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شیفتگی تے فریفتگی وچ جانا۔ کچھ دن جیل چ رہا، پہلو روٹی پانی دے رہے تے انہاں آخیا یہ پانی بند کرو، روٹی بند کرو، پانی بند تے کھانا۔ خبیب رضی اللہ تعالیٰ عنہ جیل چ بند نے، روٹی بند پانی بند۔ کچھ دن انجی رہے تے کافر دی بیٹی آندی ہے میں ویکھاں تے صحیح اے بھکھا مریا کہ نہیں، مکہ ہے مکہ، آندی ہے میں ویکھاں تے صحیح خبیب مریا کہ نہیں، تے دروازے دے سوراخ چوں ویندی ہے کہ حضرت خبیب دی اگے بند کمرے وچ او میوے پئے نے جڑے مکے چ لبدے ہی نہیں۔ اے ولی ساڈا تے ولی دی کرامت دی، انہاں ولیاں دی جُتی دی خاک ساڈی اکھاں دا سرما۔ میرے بھائی آ ذرا اگے آ، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فاروق رضی اللہ تعالی، میرے نبی دا فاروق، پتہ لگا لشکر بھیجیا تے لشکر دا جڑا سربراہ تے امیر ہے او دا نام ہے ساریہ، میدان جنگ ہے تے رب دس دے پاویں ولی نو کسب کر دے تے پاویں نبی نو وحی بھیج دے، رب دسے تے پتہ لگدا، اونج پتہ لگدا نبی نو ہی ویکھے آپ میدان جنگ وچ ساتھی پسپا ہو رہے نے تے فرماندے نے دور منبر مدینے وچ تے سینکڑے میلاں تے فرماندے نے یا ساریہ الجبل، ساریہ الجبل، یا ساریہ الجبل، او ساریہ پہاڑ وال ہو جاؤ، پہاڑ وال کنڈ کر لو، پہاڑ نو پیچھے رکھ لو تے دشمن دے پیر اکھڑ جان گے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے رب نے سینکڑے میلاں تے میرے فاروق دی آواز نو پہنچا دیتا۔ نہیں سمجھے مصر فتح، دریائے نیل خشک ہو جاندہ، رسم ایک نوجوان بچی خوبصورت پری پیکر نو ہار شنگار کر کے قیمتی لباس پہنا کے زیوراں نال اونوں پرچ کے اس دریا دے نظر کرو، پھر دریا طغیانی چاہے گا تے میرے فاروق نو اطلاعاں ملیاں، ایک چٹھی لکھدا میرا فاروق تے چٹھی دے لفظ نے او دریاوا گل سن لے، اے چٹھی نبی دے خلیفے تے رب دے بندے عمر فاروق بن خطاب والو ہے۔ او دریاوا جے تے تو رب دیاں مرضیاں نہ چلنا تے پھر تینوں چل ہی پینا چاہیے۔ فرمایا جاؤ میری چٹھی جا کے دریا سکے چ چھوڑ دیو، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے فاروق دا خط دریا چ ڈگ گیا تے کنڈیاں تک ابل کے آ گیا۔ ولی مننا انہاں دیا کرامتاں من، ولی وہ نہیں ہوندا جو پنگا کٹاوے، نشا پی کے تردیاں خبراں لے آوے،
اور ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی کولو نہیں ہوندا کوئی کم مندا۔ اللہ دے ولی انہاں دیاں راتاں گزرن تے مصلیاں تے، دن گزرے تے ذکر اللہ نہ گزرے۔ میرے بھائی اور صوم و صلات دے پابند ہویا کرتے نے اور توحید و سنت دے قائل ہویا کرتے نے، یہی رب دے قرآن دے ولی نے، یہی رحمان دے ولی نے، یہی حبیب الرحمان دے ولی نے۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ اللہ